کرن آئی چادر نال میدان کربلا صاف کرنے واسطے آئیے عزیزاں نے من گرامی ہن وقت ہویا میں ایک شہادت پڑھ کے گفتگو ختم کرنا 9 محرم کی رات بھی گزر گئی 10ویں محرم کی صبح فجر کی نماز تو بعد اعلان جنگ ہو گیا نکارا بج گیا سب تو پہلے خاندان رسول والوں حضرت ہور شہید ہوئے پھر مسلمانوں باری باری جانا دے نظرانے پیش کیتے جا رہے ہیں میرا حسین ابن علی کا حوصلہ وے ہن اجازت کون منگن آیا 18 سال دا پتر 18 سال دا بیٹا شہزادہ علی اکبر عرض کرتے ہیں ابو جی ہمیں اجازت دیو فرمایا ہم شکل مصطفیٰ ہیں علی اکبر تیری شکل نانے مصطفیٰ نال ملدی ہے جدو نانے دی یاد ستاوے تینوں دیکھ لینے آؤ تینوں سکون مل جاتا ہے پترا جے تمہیں ٹر گیا نانے دی تصویر ٹر جائے گی عرض کیتی ابو جی جے میں نہ گیا دشمن کہیں گے حسین نے پتر بچا لیا اپنا پتر بچا لیا ابو جی اجازت دیو میرے امام نے اجازت دیتی شہزادہ علی اکبر جب اجازت لے گئے اپنے خیمیاں وچ گئے نے ملاقات کر رہے ہیں وہ شہزادہ علی اکبر آخری ملاقات کرن تو بعد جب سواری تے سوار ہوئے نے آپ نے فرمایا سلطنہ سوا سواری کا نام فرمایا نہیں سوار کے ٹور یا دل جنائے فرمایا نہیں سوار کے ٹور سواری ٹرتی نہیں سنیا دے شہزادہ علی اکبر سواری تے سوار نے فرمایا نہیں سوار یہ چل میدان کربلا سواری ٹرتی نہیں شہزادے نو غصہ آیا فرمایا نہیں سوار یہ تمہیں بے وفا ہو گئی ہے تمہیں ساتھ چھڑ گئی ہے نہیں ٹرتی کیوں نہیں جو سواری نے بے وفا دا لفظ سنیا عرض کر دیے مولا مینوں زبان دے علی اکبر نال گل کراں اللہ نے زبان دیتی سواری کہندی آقا حسین میں کوفی نہیں میں بے وفا نہیں میں بے وفا نہیں فرمایا پھر ٹرتی کیوں نہیں انہیں کہ حضور میں کیویں ٹراں ذرا خیمے وال تے دیکھو جدوں خیمے وال دیکھیا کہ ننھی سکینہ ہاتھ جوڑ کے کھڑی ہے رو کے کہدی ہے نی سواریے تینوں خدا دا واسطہ میرے ویر نو نہ لے کے جائی چاچو عباس گئے واپس نہیں آئے جیڑا گیا واپس نہیں آیا نی سواریے سکینہ دے اتھروں وے سکینہ کے ترس کھا میرے ویر نو نہ لے کے جائی سواری کہندی آقا میں کیویں ٹراں سکینہ دے اتھرو مینوں ٹرن نہیں دیندے سکینہ دے ہاڑے مینوں ٹرن نہیں دیندے شہزادہ علی اکبر پھر پیر نال ملے نے کوئی مختصر کرنا وا پھر متصلی دے کے شہزادہ علی اکبر میدان کربلا ول گئے لڑدیاں آخر پیاس 3 دن دے پیاسے نے کئی دیر لڑن تو بعد پیاس کی شدت وچ جدوں اضافہ ہویا خیمیاں ول سواری لے کے آئے عرض کردے نے ابو جی 2 گھٹ پانی مل جائے ایک یزیدی زندہ نہیں رہے گا آپ نے فرمایا پترا پانی تے کوئی نہیں آیا نانے دی سنت ادا کر لئیے بچپن میں جدوں مینوں پیاس لگدی سی نانا مصطفیٰ اپنی زبان میرے منہ وچ پا دیندے سن آئے علی اکبر اج میری زبان چوس لے پترا تینوں تسلی مل جائے گی سکون مل جائے گا اطمینان مل جائے گا چین مل جائے گا شہزادہ علی اکبر ابا جان کی زبان چوسی
کچھ دن تسلی ملی، پھر میدان کربلا بن گئے۔ چلو میدان کربلا بن گئے، یزیدیاں نے کہا ایک ایک کر کے نہ جاؤ، تمہاروں نہیں پتا یہ علی کا خون ہے، ایک ایک کر کے گئے، ایک بھی زندہ نہیں رہے گا، مل کے حملہ کر دیو۔ زندہ تھا علی اکبر دے، جدو مل کے حملہ ہوا، کھبے سجے تیراں دی بارش ہو گئی۔ شہزادہ علی اکبر نو ایک تیر پیشانی چ لگا، سواری تو چکرا کے زمین والے آئے۔ میری ماں نے سواری توڑائی، گود وچ پتر دا سر رکھیا، فرمایا بیٹا علی اکبر پہچان آئے؟ عرض کی جی ابو جی پہچاننا وا، تسی میرے پاپا ہو۔ فرمایا کوئی تمنا ہوے؟ عرض کی ابو جی تمنا اے سغرا مینوں یاد آ رہی ہے، میں وعدہ کر کے آیا سا تینوں مدینے لین آواں گا۔ فرمایا پترا تیری کوئی آخری تمنا؟ عرض کی پاپا میدان کربلا ہے، کی تمنا دساں؟ فرمایا پترا یہ رب دی رضا بن کے بیٹھا ہاں، تو رستے کر جیڑی گل کرے گا حسین پوری کر دے گا۔ یہ تے رب دی رضا ہے جیڑی من کے بیٹھا پتر، بول تیری کوئی تمنا، عرض آخری خواہش؟ جی بابا آخری خواہش ہے باجی سغرا کو دیکھنا چاہتا ہوں، کیونکہ وعدہ کر کے ایسا پہننا کہ تینوں لین آواں گا، سغرا مدینے مینوں دیکھتی ہوئے گی۔ ابا جی مینوں آخری ویلے اور کچھ نہیں، بس باجی سغرا کو دیکھنا چاہنا، جی بہن کا چہرہ سامنے آ جائے تو کوئی گل کر لاں گا، دل نوں تسلی مل جائے گی۔ فرمایا بیٹا فکر نہ کر، تیری آخری تمنا پوری کر دینا وا۔ آخری انگلاں جوڑیاں، فرمایا لے پترا میری انگلاں دے وچ ویکھ۔ جدوں شہزادہ علی اکبر نے انگلاں دے وچ ویکھیا، مدینے دیاں کھجوراں نظر آئیاں، سیدہ سغرا دا ویڑا نظر آیا، تے سیدہ سغرا اوے ویڑے وچ پھر رہیاں نے، نالے روندیاں نے تے نالے رو کے کہہ رہیاں نے سب پردیسی بدنی آئے اکبر موڑ مہارا، سب پردیسی بدنی آئے اکبر موڑ مہارا، وعدہ کر کے امبڑی جایا، میریاں نین نہ آیا سارا، وعدہ کر کے امبڑی جایا، میریاں نین نہ آیا سارا۔ شہزادہ علی اکبر کہتے ہیں میری بہن سغرا مینوں معاف کرنی، میں وعدہ پورا نہ کر سکیا، میری بہن مجبوری بن گئی، نانے دے دین واسطے جان دا نظرانہ دینا پہ گیا، میری بہن معاف کری۔ شہزادہ علی اکبر نے آخری ہچکی لئی، جامع شہادت نوش کر ایک روایت پڑھن لگا، شہزادہ علی اکبر کی لاش پہ یزیدیاں نے گھوڑے توڑائے، جدوں گھوڑے توڑائے جسم کا ٹکڑا ٹکڑا ہو گیا، بوٹی بوٹی ہو گئی، ایک ایک جسم کا ٹکڑا بن گیا۔ ایک روایت دے میرے امام نے انج چادر وچھائی، پتر دیاں بوٹیاں اکٹھیاں کر کے انج چادر وچ رکھیاں، انج پنڈ بنا کے موٹے تے رکھ لئی، ہن خون بھی نکل رہا ہے، جدوں پنڈ موٹے تے رکھی وچوں خون نکل رہا ہے، انج لگدا جویں گوشت خون بھی نکل رہا ہے۔ جدوں خیمے وچ آئے، ننھی سکینہ کہندی ہے بابا اس سیدہ نوں گوشت کسے تحفہ دتا ہے، صدقہ تے اسی لیندے نہیں، کنے گوشت دا تحفہ دے دتا ہے۔ فرمایا بیٹی یہ گوشت نہیں، تیرے ویر اکبر دی لاش لے کے آیا ہوں،
भतीजे की लाश वेखिया नाल निपट गई ते रो के कहदियां ने ओ वफादार भतीजिया बोल दे सही मैनू नहीं भुलनिया तेरिया वफावां मैनू भुल जाने पुत्र अपने ते नहीं भुलनी तस्वीर तेरी निपट गई। मुसलमानों मुख्तसर मेरे इमाम अली मकाम अली अकबर की शहादत तो बाद आपने फरमाया ज़ैनब मेरा जवान पुत्र दुनिया तो चला गया और मैं किताब च पढ़िया तारीख शहजादा अली अकबर की लाश देखते हैं हुसैन इब्ने अली के जेड़े बाल काले सन वो भी सफेद हो गए काले बाल जेड़े थे वो भी सफेद हो गए और जब पुत्र की लाश को उठाया फिर अली असगर की लाश को उठाया मेरे इमाम ने पुत्र भतीजे भांजे आखिर पे फिर खुद तैयारी करवाई। अंदाजा करो मेरे इमाम आली मकाम 71 लाशा उठान तो बाद फिर भी डोले ने 71 लाशा चौके फिर खुद तैयार हुए। एक ही चक्कर राज की राज यही है कि जब मदीने टुरे नाना मुस्तफा को दुआ लैके टुरे अल्लाहुम्मा आकल हुसैन सब्र व अजरा या अल्लाह मेरे हुसैन को सब्र भी दवी अजर भी दवी। भाई अज किसी का पुत्र मर जाएगा उन्होंने नमाज की भी होश नहीं होती। नमाज भी कोई किधर गई नमाज कोई पता नहीं लेकिन 71 लाशें चुकन तो बाद आखिरी पैगाम देना चाहता हूं 71 लाशें चुकन तो बाद जदों अपने आप को भी तीर लग गए तलवारां लग गई जिसम च नेज़े लग गए 71 लाशें भी चुक ले शिमर सीने ते भी चढ़ गया और मैं शिमर की इरादा ही उन्हें क्या हुसैन कत्ल करना शहीद करना। सुनो यार 71 लाशें भी चुके अपना जिस्म भी जख्मा का चूर चूर फरमाया शिमर इरादा उन्हें क्या शहीद करना और मैं अच्छा अपना इरादा पूरा कर नहीं पहले सीने तो उतर नमाज का टाइम है हुसैन नमाज अदा कर लेंगे। यार गौर करो इतने मैं हूं तुहानू दे लगा इमाम अली मकाम का पैगाम इनू कह दो फिक्रे हुसैन इनू कहते हैं फिक्रे हुसैन कि 71 लाशें चुके और मैं रवायत पढ़े उस टाइम भी आपके सिर तो पैर तक 70 जगह पे तलवारां दे बार लगे सन नेज़े लगे सन जिसम खून का लहू लुहान 71 लाशें भी चुक गए। फिर ख्याल किदा नमाज का ख्याल किदा अज का मुसलमान हट्टा कट्टा सेहतमंद कि मौजन कहता या सलाह आ नमाज की तरफ फिर भी नहीं आता फिर पुत्र भी नहीं देना पाया भतीजे भी नहीं देने पहले दीन को भांजे भी नहीं देने सिर्फ अपना आप देना वो भी नहीं दिता जा रहा। यारो गौर का हुसैन हुसैन करना सौखा है हुसैन बनना बड़ा औखा है हुसैनी बनना भी बड़ा औखा है। इस बात हुसैनी बनो हुसैनी फिक्रे नमाज फिक्रे शरीयत फिक्रे तरीकत और फिक्रे सुन्नत मुस्तफा ये अपने अंदर पैदा करो। इमाम अली मकाम ने फरमाया उधर नमाज अदा कर लेंगे। फिर होया कि मेरे इमाम का सिर सजदे च आपका जिस्म मुबारक सिर मुबारक कटिया गया आपको शहीद किया गया पर आप एक पैगाम देंगे लोगों जान जाती है जाए
پر نماز نہ جائے، جان جاتی ہے جائے پر نماز۔ اے جے میرے امام کا پیغام، اے جے پیغام حسین، اس پہ عمل کرو، قیامت کو حسین ابن علی تواڈے تے خوش ہو جان گے۔ کہ جے نمازیں نہ پڑھیاں، وہ جنت دے سردار نے، کہ سردار دی مرضی ہے کسی کو جنت وچ رکھے تے بھاویں نہ رکھے، یہ سردار کی مرضی ہے۔ سردار جو ہے مولا علی انہوں نے بابا نے انہیں جنت دیا ٹکٹاں ونڈنیاں، ٹکٹاں ونڈنیاں مولا علی جنت دے سردار نے اصل تے حسین کہ بے نمازی نو ٹکٹ بھیجے، بے نمازی نو انہاں سرداراں کو جگہ ملے گی، انہاں کہنا سا تے پتر دے کے بھی نماز نہیں چھڈی، اساں تے بھتیجے دے کے بھی نماز نہیں چھڈی، تو تے صحت مند ہو گئے، تندرست ہو گئے، پھر بھی نماز نہ پڑھی۔ اس بات سے واقعہ کربلا جو ایک پیغام ہے، پیغام یہ ہے کہ نماز پہ بھی عمل کرو، شریعت مصطفیٰ پہ بھی عمل کرو۔ اس ویلے بیعت جڑی ہوئی سی ووٹ ہوندا سی، یزید نے ووٹ منگیا تو آپ نے قیامت تک پیغام دیتا کہ ووٹ بھی زانی شرابی بدکار نہیں دینا، ووٹ جدوں دینا ہے نبی پاک دے وفادار نو ووٹ دینا، حضور دے غلام نو ووٹ دینا۔ یہ دو پیغام دے گئے کہ شریعت کا بھی دامن پھڑ کے رکھیا جے تے نماز کا بھی دامن پھڑ کے رکھیا جے۔ اس واسطے معاشرے والے ہو آخر سے تانوں یہ پیغام دے رہا، یہ فکر حسین ہے کہ نماز کی پابندی کرو، شریعت کی پابندی کرو۔ اللہ تعالیٰ کربلا والے کا صدقہ سب نو نمازی بنائے، سب نو حضور دا غلام بنائے۔ وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین۔ مصطفیٰ